السلام علیکم، کی حال چال اے بیلیو، مترو، سجنو؟ اوہنے کہیا، پرانے لوک سی نا جیہڑے، بہت چنگے سی۔ اوہ اپنا تعلق بڑے اچھے طریقے نال سنبھالدے سی، جیویں رشتے داری ہوندی اے۔ تے فیر لوک ہو گئے پریکٹیکل۔ جے تعلق اودوں رکھدے سی جے فائدہ ہوندا سی، جے فائدہ نہیں سی نا ہوندا تے فیر تعلق نہیں سی رکھدے۔ تے فیر لوک آ گئے ہن پروفیشنل تے HD۔ جدوں اوہناں نوں فائدہ نظر آئے تے اوتھے تعلق رکھدے آ، ورنہ تعلق نہیں رکھدے۔ تے ہمیشہ بندے نوں ہر طرح دا رہنا چاہیدا۔ اک ہی گل ہی نہیں سوچنی چاہیدی کہ فائدہ ہی ہووے تے بندہ تعلق رکھے۔ تعلق بہت اچھی چیز اے، ایہنوں سنبھال کے رکھنا چاہیدا۔ ہسدے رہو تے وسدے رہو۔